وہ انشاءاللہ ہم سب کے محبوب خطیب ہیں. میں ان کا شکریہ ادا کرتا ہوں جو اپنی مصروفیات سے وقت نکال کے تشریف لائے اور اتنی دیر صبر کیا، اتنی دیر سکون اور آرام بھی کیا. اللہ پاک ان کی جوانی میں اور برکتیں عطا فرمائے، ان کے علم و عمل میں برکتیں عطا فرمائے. یہ ویڈیو والے ساتھیوں سے گزارش ہے کہ لائیو نہیں چلانی یہ تقریر. جی قاری صاحب کا مسئلہ ہے کوئی، اس لیے لائیو نہیں چلانی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ. الحمد للہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا. والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا. وعلى أتباعهم الذين ورثوا علمهم. العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل رب زدني علما. کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہوئے، جتھے لوگ منافق نہ ہون، جتھے مخلص کوئی غم خار ہوئے، تے جتھے حسد تو خالی لوگ ہون، تے پیار دے بدلے پیار ہوئے. چھڑ عابد جدے وطنانو جتھے بندہ بندہ بیکار ہوئے. مختصر حمد و صلاۃ تو بعد اللہ پاک نے اس کائنات اندر جتنیاں بھی مخلوقات پیدا فرمائیاں نے، ساریاں مخلوقاں وچوں اللہ نے انسان نو سب تو بہتر بنایا ہے. اور پھر انساناں تو بعد اللہ پاک نے
سارے انساناں دے وچوں اللہ نے انبیاء نو بہتر بنایا ہے، اور پھر انبیاء تو بعد اللہ پاک نے علماء نو بہتر بنایا ہے۔ یعنی ترتیب انج ہے کہ ساریاں مخلوقاں چوں انسان بہتر، انساناں وچوں انبیاء بہتر، تے انبیاء تو بعد علماء بہتر۔ ساریاں مخلوقاں چوں انسان بہتر کیوں ہے؟ انساناں وچوں انبیاء بہتر کیوں نے؟ پھر انبیاء تو بعد علماء بہتر کیوں نے؟ ایدی وجہ کی؟ ایدی وجہ یہ ہے کہ ساریاں مخلوقاں چوں انسان اس واسطے بہتر ہے کہ اللہ پاک نے انسان نو عقل بھی عطا فرمائیے تے شریعت مطہرہ دا مکلف بھی بنایا ہے۔ ویکھو نا، امب دا پیڑ امب پکاندا ہے، کھاندا نہیں۔ انگور دی بیل انگور سجاندی ہے، کھاندی نہیں۔ کھائے گا اوہی جدے کول عقل ہے، تے عقل اللہ نے انسان نو عطا کیتی۔ انساناں وچوں پھر انبیاء بہتر اس واسطے دے کہ انبیاء نو اللہ نے وحی دا علم عطا کیتا ہے، اور انبیاء تو بعد علماء بہتر اس واسطے نے کہ اللہ نے علماء نو انبیاء دا وارث بنایا۔ العلماء ورثۃ الانبیاء، انبیاء کے وارث علماء ہے۔ یعنی علم ہی ایک ایسی چیز ہے، انبیاء کو آیا تے انبیاء بہتر ہو گئے، علماء کو آیا تے علماء انبیاء تو بعد بہتر ہو گئے۔ یہ علم شے کی ایڈی قیمتی جدے کول آ جاندا دا رتبہ ود جاندا، یہ آخر ایڈی قیمتی شے ہے کی شے کی جدے کول آ جاؤ دی شان اچھی ہو جاندی ہے، جدے کول آ جاؤ دا مقام ود جاندا ہے۔ جاننا تے چاہیے نا بھی شے کی۔ اے ویکھو نا، اب میں کہ او پکھا ہے، او ساؤنڈ والا ڈبا ہے، شاید ہے۔ علم کی شے، وہ شے کیڑی ہے جہدا نام اللہ نے علم رکھا ہے؟ اس گل نو سمجھن واسطے تانوں سورہ الرحمن دیاں پہلیاں 4 آیتاں تے غور کرنا پڑے گا۔ میں وہ 4 آیتاں تواڈے سامنے پڑھاں گا انشاءاللہ، تسی سنو گے کہ سوؤ گے؟ میں تو لگتا بھی تانوں نیند دے SMS آ رہے ہیں، وچوں کئیاں بندیاں نوں نا نیند دے میسج آ رہے ہیں، میں ویکھ رہا تے گھبرانا نہیں، آپا انشاءاللہ گفتگو چھیتی مکا دینی ہے۔ بس میں ارادہ بنایا بھی گھنٹیاں دی نہیں منٹاں دی تقریر کرنی ہے، بھویں 90 منٹ ہی ہو جائے، پر کرنی منٹاں دی، ٹھیک ہے نا؟ میں انشاءاللہ وہ 4 آیات پڑھاں گا، تسی سنو گے کہ وہ انشاءاللہ، پھر میں ان 4 آیات دا ترجمہ کراں گا، تسی ترجمے تے غور کرو گے انشاءاللہ۔ جدو میں 4 آیات پڑھ لیاں، تسی سن لیاں، میں ترجمہ کر لیا، تسی غور کر لیا، تے آپاں نوں پتہ لگ جائے گا کہ علم کیڑی شے دا نام ہے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ میری سمیت سانو ساریاں نوں او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان
अल्लमहुल बयान। अल्लाह पाक फरमाते ने रहमान ने कुरान दा इलम सिखाया, इंसान बनाया, फिर इंसान नू बयान सिखाया। चार गल्लां दा तज़किरा रहमान दा, कुरान दा, इंसान दा, बयान दा। रहमान दा तारफ क्या है? अर्रहमानु अलल अर्श इस्तवा। कुरान दा तारफ क्या है? यासीन वल कुरानिल हकीम। इंसान किनू कहते ने? है आपा सारे इंसान बैठे हाँ। बयान किनू किया जाता है? बाद मुफस्सिरीन ने फरमाया है कुरान पाक दी ओ तशरीह ओ तफसीर जिहड़ी अल्लाह दे पैगंबर ने अपनी ज़बान चो फरमाई है ओनू बयान किया जाता है। हज़रात मोहतरम चार आयतां दा तर्जमा मैं कर दिता है, नाले तुहानू तारफ करवा दिता है रहमान दा और कुरान दा और इंसान दा और बयान दा। हुण इन्हां चार आयतां दे विचों इलम लभना, इलम कित्थे आ? आओ इलम लभीए। अगर दोबारा इन्हां चार आयतां ते गौर करो ना ते तुहानू पता लगेगा इन्हां चार आयतां दे अंदर दो आयतां जिदियां ने जिन आयतां दे नाल अल्लाह पाक ने लफ्ज़ इलम नू लगाया है। केड़ियां केड़ियां? अल्लमल कुरान, फिर अगे जाके आखिया है अल्लमहुल बयान। अल्लाह पाक ने कुरान नाल लफ्ज़ इल्म लगाया, अल्लाह पाक ने बयान नाल लफ्ज़ इल्म लगाया ताकि दुनिया के लोगों नू पता चल जाए अल्लाह दी ज़मीन ते सब तो बड़ा इल्म या अल्लाह दे कुरान दा नाम है या मुहम्मदुर रसूलुल्लाह दी ज़बान दा नाम है। इल्म दो चीज़ां दा नाम है, अल्लाह दे कुरान दा, काली कमली वाले दी ज़बान दा। अल्लाह अल्लाह है जिहड़े बंदे गल्लां कर लग जाते ने है जी फलाने बंदे कोल बड़ा इल्म है। अच्छा किवें? है जी उर्दू विच भी तकरीर कर लैंदा है, पंजाबी विच भी तकरीर कर लैंदा है, अरबी विच भी कर लैंदा है, इंग्लिश विच भी कर लैंदा, उहदे कोल बड़ा इल्म है। ये इल्म नहीं। एक बंदा मुख्तलिफ ज़बानां विच तकरीर कर लैंदा है या मुख्तलिफ ज़बानां जानदा है, इहदा नाम है इल्म नहीं। इहनूं इल्म नहीं कहा जांदा। ये गल समझाण वास्ते मैं तुहानूं दो मिसालां देवांगा। पहली मिसाल तुहानूं समझावांगा। ए गिलास विच की है? ए गिलास विच की है? सारे बोलो। ए जिहड़ा उच्ची बोले अल्लाह उहनूं ज़मज़म दा पानी पिया। अल्लाह अल्लाह पानी है, पानी इहनूं कहंदे ने पानी। इनू अपनी ज़ुबान पंजाबी अंदर कहंदे ने पानी। इस पानी नू उर्दू विच की कहंदे ने, जरा सवार के पढ़ लो पानी। इस पानी नू जनाब हिंदी विच की कहंदे ने जल। इस पानी नू फारसी विच की कहंदे ने आब। इस पानी नू अरबी विच की कहंदे ने माउन। इस पानी नू इंग्लिश विच की कहंदे ने वाटर। है पानी है, हर ज़बान दा अपना अपना नाम, हर कौम दा अपना अपना नाम, हर मुल्क दा अपना अपना नाम। ये इल्म नहीं। अगर इल्म है, अंग्रेज दे घर पैदा होने वाला बच्चा एक दिन भी स्कूले नहीं जाता, जबान खोलता ते पानी नू वाटर कहन लग जाता है। अरबी दे घर पैदा होने वाला बच्चा एक दिन भी स्कूल ते मदरसे नहीं जाता, जबान खोलता है ते पानी नू माउन या मोया कहन लग जाता है। पता लगा इहदा नाम इल्म नहीं। फिर इल्म किहड़ी चीज़ दा नाम है? इल्म इस चीज़ दा नाम है पानी आया किथों, है पानी बनाया किन्ने, है पानी नादर किन्ने कीता है, इस पानी दे नादर करन दा मकसद क्या है?
اے ہے علم تے علم دنیا دی کو کتاب اندر موجود ہے یعنی قرآن پاک اندر قرآن پاک کی کہندا ہے فرمایا وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً طَهُورًا فرمایا پانی کو ہم نے نازل کیا آسمان سے نازل کیا یہ پانی طاہر بھی ہے مطہر بھی ہے یعنی بذات خود پاک بھی ہے اگے پاک کردہ بھی ہے ایدہ نام علم ہے اور دوسری مثال تے غور کرنا ادھر میرل ویکھو آگ کرسی تے کون بیٹھا ہے ایک کرسی تے بندہ بیٹھا ہے اینو بندہ ہی کہتے ہیں نا اس شریر کو بندہ کہتے ہیں اینو جناب پنجابی وچ کی کہتے ہیں بندہ اسے بندے نو اردو وچ کی کہتے ہیں چلو انسان کہہ لو اسے بندے نو ہندی وچ کی کہتے ہیں ویکتی اسے انسان نو عربی وچ کی کہتے ہیں رجلن اسے بندے نو انگلش وچ کی کہتے ہیں مین عورت نو کہتے ہیں وومین ہے بندہ یہ ہے انسان یہ ہے 6-7 فٹا بنت آدم یہ جناب اب ابن آدم یہ لیکن ہر زبان اندر ہر ملک اندر ایدے نام وکھرے وکھرے نے بولن دا انداز وکھرا وکھرا ہے ایدہ نام علم نہیں اگر ایدہ نام علم ہے عربی دے گھر پیدا ہونے والا بچہ زبان کھول دے تے مرد نو رجلن کہندا ہے اور جناب انگریز دے گھر پیدا ہونے والا بچہ زبان کھول دے تے جناب آدمی نو مہن کہن لگ جاندا ہے ایدہ نام علم نہیں پھر علم کیڑی چیز دا نام ہے علم اس چیز دا نام ہے اے بندہ آیا کتھوں اے بندہ بنایا کنے اے بندہ بنان والے نے کس مقصد لی بنایا ہے ایدہ نام علم ہے اے علم دنیا دی کو کتاب اندر موجود ہے اس کتاب دا نام قرآن پاک ہے اللہ فرماتے نے والتینی والزیتونی وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم وقال تعالی وما خلقت الجن والانس الا لیعبدون یہ ہے علم اسے کہتے ہیں علم اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقاری دا نام علم ہے تی علم توانو مدرسیاں جو ملے گا علم توانو جناب مولانا اشرف جداد سلفی صاحب دی اس ادارے بھی جو ملے گا اپنے بچیاں نو علم پڑھاؤ میں یہ نہیں کہندا اپنے بچیاں نو کالج نہ پڑھاؤ اپنے بچیاں نو یونیورسٹیاں وچ نہ لے کے جاؤ وہ بھی علم حاصل کرو ایف اے بھی کرو بی اے بھی کرو میٹرک بھی کرو ایم فل بھی کرو لیکن علم دا نام ہے نال نال دکھ دی گل لے وے میں خلاف نہیں میٹرک دے میں خلاف نہیں ایف اے بی اے دے لیکن یارو دکھ ہو دوندا ہے جدو کو کالج جو یونیورسٹی دا پڑھیا آیا طالب علم اینج کر کے سوڈنڈ بوٹنڈ ہو کے اپنی جناب اینج کر کے اپنی ٹائی نو اینج ہلاندا ہے تے نالے کہندا ہے اوے حافظہ تیرے کول کوئی علم ہے تو ان پڑھے میں پڑھیا ہویا ماں اے مولویا تو کو پڑھیا ہے میں پڑھیا ہویا ماں میری کول علم ہے میں گریجویٹ ہاں میں پڑھیا ہویا بندہ ماں او تو میرا دل کردا ہے میں حافظ قرآن نو کواں میں قاری قرآن نو کواں میں عالم دین نو کواں حافظ صاحب نظراں تاں چکو نا مولانا نظراں تاں چکو نا ایدیاں نظراں تے نظراں پا کے گل کرو اینو ایک گل سمجھاؤ او اللہ دیا بندیا جڑا علم تیرے کولے او سینس دام دے ذریعے آیا ہے جڑا علم تیرے کولے انجنیاں دے ذریعے آیا ہے پر جڑا علم میرے کولے او اللہ پاک نے عرش برین تو نادل فرمایا ہے وہ علم اللہ پاک نے آسمان تو نادل کیتا ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار جڑا علم اللہ پاک نے کتاب مبین وچ ذکر کیتا ہے وہ دنیا تے نہیں عرش برین تو آسمان تے نیچے اتریا ہے انج کہہ لو نا اللہ پاک نے علم کتاب مبین اندر بیان کیتا کتاب مبین اللہ پاک نے روح الامین نو دے دیتی روح الامین نے کتاب دا علم لے کر کے صادق الامین تے اتر آیا صادق الامین نے اس کتاب دا علم صحابہ رضوان اللہ علیہ مجمعین نو
نو دیتا صحابہ رضوانullah علیہ مجمعین نے اس کتاب دا علم پڑھ کے تابعین نو پڑھایا تابعین نے تبع تابعین نو پڑھایا تبع تابعین نے محدثین نو پڑھایا محدثین نے مجتہدین نو پڑھایا مجتہدین کولو معلمین نے پڑھیا تے معلمین کولو بنیامین نے پڑھ کے مومنین کے بیان کر دیتا ہے حضرات دی وقار اے علم ایڈا بڑا علم ہے اس علم دیکھ کے ایک پاسے بندہ ہے تے دوسرے پاسے رب رحمان ہے اے علم ایڈا بڑا ہے اس علم دی سند فرش تو لگ کے عرش تک ساڑھے کھڑ موجود ہے ایڈا قیمتی علم ہے اللہ نے قربان جاما اے علم عرش تو آیا ہے محمد رسول اللہ دے سینے تے پھر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذریعے اے پوری امت تک علم دے موتی پہنچ گیا نے تائیں میں محبت نل کیا کرنا ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے باب جہالت بند کیا اور ذہنوں کے در کھول دیے باب جہالت بند کیا اور ذہنوں کے در کھول دیے ناداروں کو علم کے موتی انگاروں کو پھول بنایا ذروں کو خورشید کیا انگاروں کو پھول بنایا ذروں کو خورشید کیا جن ہونٹوں میں زہر بھرا تھا ان کو میٹھے بول دیے جن ہونٹوں میں زہر بھرا تھا ان کو میٹھے بول دیے ناداروں کو علم کے موتی اللہ میں قربان جاما میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان علمه البیان علم علم کہیں دے نے اللہ سانو علم حاصل کرم دی توفیق دے اے ہن تک میں تانوں یہ سمجھایا بھی علم کیڑی شے دا نام ہے ہن میں تانوں یہ دسن لگا بھی شے قیمتی کیڑی ہر شے دی قیمت ایدی بھی کوئی قیمت ہے او بتیاں دی بھی قیمت ہے پکھے دی بھی قیمت اے علم جڑی شے آ ایدی قیمت کی ہے اے قیمتی کیڑا ہے ذرا توجہ اللہ توجہ کرنا میری گل تانوں سمجھ آ رہی کہ نہیں آ رہی مجھے کر ہاتھ کھڑے کرو میں نے پتہ لگے کہ سمجھ نہیں آ رہی پیار کیتا ہے گسا تے نہیں نہ کیتا اللہ توجہ کرنا قدرات تے دی وقار غور کرنا درا ہن میں تانوں اے دساں علم شے قیمتی کڈی ہے اس گل نو سمجھن واسطے حضرات محترم سورہ مجادلہ دی آیت نمبر 11 پڑھیے اللہ پاک فرماتے ہیں یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات فرمایا کائنات دے لوگو ایمان تے علم دی وجہ تو اللہ اپنے بندیاں دے رتبے بلند کردا ہے شاناں اونچیاں کردا ہے وساوے والیا اردا گرتوان والیا علم ایڈی وڈی دولت ہے ایڈی وڈی دولت ہے اے علم دی برکت ہے اللہ پاک نے مکے دے در یتیم نو عرشاں دا پرہونا بنا لیا ہے اے علم دی برکت ہے اکھاں تو نبی نے عبداللہ بن ام مکتوم نو اللہ
پاک نے پیغمبر دے مسلے تے کھڑا کر دیتا ہے یارو علم دی برکت ہے رنگ دا کالا بلال چلدا مدینے دیاں گلیاں اندر ہے پر او دے پیراں دیاں کٹ رب دی جنت اندر سنائی دے رہی ہے علم نور ہے علم رحمت ہے علم برکت ہے علم ایمان ہے علم قرار ہے علم سکون ہے علم رحمت ہے علم برکت ہے علم تو وڈی دنیا تے کوئی دولت نہیں علم ایڈا وڈا نور ہے علم ایڈا وڈا نور ہے اگر تین میری گل تے یقین نہیں آندا تے افریقہ دے کالے کٹ کاریاں نو ویکھیا کر ہے تے کالے کٹ نے پر جدو قرآن پڑھ دے نے تے بڑے بڑے گورے اٹھ کے انہاں دا متھا چم لیندے نے ایک آدھی برکت ہے اے علم دی برکت ہے اللہ پاک نے علم ایڈی وڈی دولت دا نام رکھیا ہے صحیح البخاری کتاب العلم راوی دا نام حضرت امیر معاویہ کہو رضی اللہ تعالی جو امیر معاویہ کو مانتا ہے بولے گا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ سونا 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 ہم نوکر ہیں اہل بیت کے ہم نوکر ہیں آل رسول کے ہم ماننے والے آل جعفر کے ہم ماننے والے آل عقیل کے ہم ماننے والے آل عباس کے ہم ماننے والے آل محمد کے ہم ماننے والے اہل بیت کے ہم ماننے والے ازواج مطہرات کے ہم ماننے والے صحابہ رضوان اللہ علیہم اجمعین کے ہم اپنے سامنے لوگوں کو بٹھا کر جمع کر کے کبھی یہ نہیں کہتے چاروں کو مانو باقیوں کو چھوڑ دو دو کو مانو باقیوں کو چھوڑ دو 12 کو مانو باقیوں کو چھوڑ دو 5 کو مانو باقیوں کو چھوڑ دو ہم اہل الحدیث ہیں ہم اللہ کے فضل سے اتفاق کے اتحاد کے دائی ہیں ہم اپنے سامنے اپنی عوام کو بٹھا کر یہ نہیں کہتے ہم ان کو مانتے ہیں ان کو نہیں مانتے بلکہ ہم یہ کہتے ہیں ہم ابو بکر کی الف سے لے کر علی کی یا تک ہم تمام صحابہ کو مانتے ہیں اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا رابطے دی وقار غور کر دے جانا درہ میں کی کہہ رہے ہیں سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ اللہ اللہ بول دینے ایک بری سارے کو سبحان اللہ یار کچھ تے یار خیال کرو کوئی بندہ باہروں آیا ہوئے تے پھر اور گل ہے گھر دا بندہ تے تسی گھر دے بندے دی نہیں گل مانتے تے پھر تے گل ماڑی ہے نا ذرا سارے کو سبحان اللہ ہاں پتہ لگے بھی اکاڑے آڑے نو سن دے نے اے نہ لوگ کی کہن بھی بھائی آپ دے نو کوئی نہیں سن دے ذرا کوئی عزت رکھو سارے ہاتھ چک کو سبحان اللہ ہون میرا کو پائیا کہ خون ودیا میرا ہے اللہ اللہ توجہ کرنا ذرا میں کی کہہ رہے ہیں سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ آقا دی صحبت دا شرف ہے پایا صحابی رسول آقا دی صحبت دا شرف ہے پایا قاری قرآن لقب ہی سے آیا میرے آقا دا غلام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین اللہ پاک جس بندے نے بھلائی دا ارادہ کر دینے
अल्लाह नू की अता करदे ने असी समझने अल्लाह जिहदे ते मेहरबान हो जाए ओनू कारां दे देंदा है ओनू गड्डियां दे देंदा है ओनू मकाम दे देंदा ना ना हजरात दी वकार असी समझने जिहदे कोल कार बड़ी है ओदे ते अल्लाह मेहरबान है जिहदी दुकान बड़ी है ओदे ते अल्लाह मेहरबान है जिहदा मकान बड़ा है ओदे ते अल्लाह मेहरबान है नहीं नहीं ना कार वाला ना मकान वाला ना दुकान वाला बल्कि जिस बंदे दे कोल इल्म जितना ज्यादा होएगा मेरा अल्लाह उहदे ते मेहरबान भी उतना ज्यादा होएगा अल्लाह अल्लाह इल्म एडी वड्डी दौलत है अल्लाह अल्लाह तवज्जो करना हजरात दी वकार मेरे पैगंबर ने अपनी पूरी जिंदगी दे अंदर कदी अल्लाह पाक ने नहीं आख्या अल्लाह मैनू दिरमो दिनार ज्यादा दे दे अल्लाह मैनू सीमो दर ज्यादा दे दे अल्लाह मैनू सोना चांदी ज्यादा दे दे ना ना मेरे पैगंबर ने कदी सोने चांदी दा तकादा नहीं कीता कदी इन्हां चीज़ां दा इजाफा नहीं मंगया एक शै जिहदी मेरे नबी ने अल्लाह पाक को ज्यादा मंगी इजाफा मंगया बल्कि आप नहीं मंगया खुद अल्लाह पाक ने हुक्म दिता है अल्लाह ने खुद आख्या मंग मेरा सोना अल्लाह मैं की मंगा फरमाया वकुर रब्बी ज़िदनी इल्मा वकुर रब्बी ज़िदनी इल्मा मेरे बाबू मैनू आखो ना अल्लाह मैनू इल्म ज्यादा दे दे अल्लाह मेरे इल्म विच बरकत पा दे अल्लाह मेरे इल्म विच इजाफा कर दे अंदाजा करो इल्म एडी वड्डी दौलत है मेरे नबी अल्लाह पाक को इल्म दा इजाफा मंगदे ने ओ लोगों मेरे पैगंबर दा अल्लाह पाक दे कोलों इल्म दे इजाफे दा सवाल करना इस बात दी दलील है अल्लाह दी जमीन ते इल्म तो वड्डी कोई दौलत हो सकदी इल्म तो वड्डी कोई दौलत नहीं अल्लाह अल्लाह मेरे नबी ने मंगया फिर अल्लाह पाक ने मेरे नबी नू इन्ना इल्म दिता फरमाया सोनियो तुसी साडे कोलों इल्म दा इजाफा मंगदे हो असी तुहानू इन्ना इल्म दे दिता है कि तुहानू पूरी इंसानियत दा मुअल्लिम बना दिता है हुण पूरी इंसानियत दा मुअल्लिम तुहानू बनाया है तां ही फकीर ने आख्या है सारे जग दे मुअल्लिम मेरे मुस्तफा जिन्ना पत्थरां नू कलेमा बड़ा छोड़े रब दी जन्नत नू रस्ता है जामदा केड़ा साडे मुर्शद ने सानू अता छोड़े रब दी जन्नत नू रस्ता है जामदा केड़ा साडे मुर्शद ने सानू बका छोड़े ओ दी तालीम दा असर दोस्तों ये जो सिद्दीक बने आए अबू बकर दोस्तों सारा गुनबा कबीला ते दीनार दर सोने मदनी तो उसने लुटा छोड़े रब दी जन्नत नू रस्ता है जामदा केड़ा साडे मुर्शद ने सानू बका छोड़े अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा काल अल्लाह ताला वकुर रब्बी ज़िदनी इल्मा मिट्टी वड्डी दौलत है कि मेरे नबी अल्लाह पाक को हाथ अड के पे मंगते हैं इल्म मिट्टी वड्डी दौलत अल्लाह सानू इल्म हासिल करने की तौफीक दे अल्लाह सानू आलिम बनाए उच्ची आमीन आखो अल्लाह अपने बच्चों को आलिम बनाने की तौफीक अता फरमाए अल्लाह इस मरकज के अंदर अपने बच्चों को दाखिल करवाने की तौफीक अता फरमाए क्यों भाई दाखिल करवाओगे ना इल्म हासिल करोगे ना अपने बच्चों को आलिम बनवाओगे ना तो फिर की ख्याल है मैं तकरीर शुरू करा है तुसी समझते भी मुक गई है अजे तो मैं हुण शुरू करूँ तो मैं तैयार किया है तुहानू अगरचे अल्लाह अकबर अगरचे मेरी तबीयत थोड़ी जी खचकी हुई है पर तकरीर मैं अजे हुण शुरू करूँ है अजे तक तो मैं तुहानू तैयार किया है इलम की गल सुनाण लई ते जे तुहाडा इरादा बन गया इलम की गल सुन ली फिर मैं बयान करा है अल्लाह अल्लाह तवज्जो करना कदरा तेजी वकार गौर कर दे जाना दरा
हुण तक मैं जिन्नी गुफ्तगू कर चुके हाँ जिहड़े जिहड़े बंदे ने गल नूं तवज्जो नाल सुनिया ओदा ज़हन बन गया यार साडे इलाके दा बंदा ते गल सही पिया करदा बाकी इलम सीखना चाहिदा है लिहाजा अज तो बाद मैं आप भी इलम सीखांगा अपने बच्चों नूं भी इलम दे रस्ते ते पावांगा हुण ओहदे वास्ते 5 गल्लां ने 5 गल्लां नोट कर लो जिहड़ा जिहड़ा बंदा इलम हासिल करना चाहता है ओनू 5 उसूल फॉलो करने पैणगे जिहड़ा जिहड़ा बंदा अपने बच्चे नूं आलिम बनाना चाहता है ओनू चाहिदा अपने बच्चे नूं 5 चीज़ां सिखा देवे इन्हां 5 तरीकिਆਂ तो बगैर इलम रब्बानी नहीं आ सकता अल्लाह पाक दी वही दा इलम उसे बंदे कोल आएगा जिहड़ा बंदा 5 काम करेगा केड़े केड़े सब तो पहला काम हजरात दी वकार जिहड़े बंदे ने इलम सीखना है ओनू चाहिदा जिहदे कोल इलम सीखना है ओदा अदब करना है जिहदे कोल इलम लभी ओदा अदब करना है जिहदे कोल इलम हासिल करना ओदा अदब करना है जिहदे कोल इलम पढ़ना ओदा अदब करना है एक लफ्ज भी पढ़ो ओदा अदब करो एक जनाब सफा भी पढ़ो जिहदे कोल ओदा अदब करो एहतराम करो अल्लाह अल्लाह दे कुर्बान जावां असीं पता ही कर रहे हां घंटा जिहड़ा खतीब सानू अल्लाह दा दीन सुणादा है जदों थक जाने ते लत्तां ओहदे अल सीधियां कर ऐ सीधियां लत्तां ओहदे अल कर जिवें टोप नहीं कड्डी होई जांदी सीधी सीधियां ओहदे अल अल्लाह अल्लाह इंज ना करया करो अल्लाह अल्लाह तवज्जो करना हजरात दी वकार जिहदे कोल इल्म हासिल करो ओदी इज्जत करो अदब करो एहतराम करो अल्लाह अल्लाह कुछ दिन पहले मैं एक वीडियो वेखी बल्कि कुछ महीने पहले एक वीडियो क्लिप मैं फेसबुक ते वेख रहा सा एक जनाब स्कूल दे मास्टर साहब ने या कुछ उस्ताद साहब ने वो मोटरसाइकिल ते या साइकिल ते आंदे पे ने सज्जे खबे जनाब बच्चे जनाब छुप के बैठे ने एक बच्चा वीडियो बना रहा है जदों करीब आया ये निकल के जनाब करीब आ गए इन्हां दे हत्थ विच सोटियां फड़ियां ने डंडे फड़े ने ये मारन लग पे ये जनाब नूं मारन लग पे ये जिहड़ा अगे बंदा दवा दा वीडियो बनाउण लग पिया ते नाले कहंदे ने सानू तू मारना है सानू सजावां देना ते असीं तेरे कोलों बदला लेना है यानी वो अपने उस्ताद नूं मारी जांदे सन अपने उस्ताद नूं कुट्टी जांदे सन ओ यारो कैसा जमाना आ गया है वो हाथ मैं ते गुस्से विच आया करना ते क्या करना उस हाथ नूं कट देना चाहिए जिहड़ा अपने उस्ताद ते उठ जाए उस हाथ नूं जनाब ओदू कीड़े पै जाने चाहिए ने जिहड़ा हाथ अपने उस्ताद अगे उठ जाए उस हाथ ते तदाब डोल देना चाहिए जिहड़ा हाथ उस्ताद अगे उठ जाए अल्लाह पाक ने मां बाप दा ते उस्ताद दा रुतबा एडा उच्चा बनाया है इन हस्तियां दे अगे हाथ नहीं चुकना चाहिए अख भी चुक के बेअदबी नाल गल नहीं करनी चाहिए अदब करया कर अपने उस्तादां दा उस्ताद पावे कोई भी होवे होंदा अज़मत वाला उस्ताद मां प्यो दी जा होंदिल इन्हां दा रुतबा आला ए बच्चे बाग दे फुल खुदे ने उस्ताद ना दे माली ए ना कोमण ते ना होवे गुलशन विच हरियाली उस्ताद दी जिसे कदर न कीती फैद कदी ना पाया उस्ताद दी ना बंदा पढ़ नहीं सकदा बुजुर्गां ने फरमाया अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां पहला उसूल जिहदे कोल इल्म सीखना है ओदा अदब करना है एहतराम करना है दूसरा उसूल हजरात मोहतरम इल्म हासिल करना है इल्म पढ़ना चाहते हो इल्म सीखना चाहते हो फिर घर छड़ना पैगा अपना पिंड छड़ना पैगा अपना मुल्क छड़ना पैगा अपना नरम गरम बिस्तर छड़ना पैगा ते जनाब परदेस मलना पैगा बंदा घरे बैठा रहे घरे बैठिया इल्म नहीं लभदा एसी दे ठंडे डब्बे दे थल्ले बह के इल्म नहीं लभदा ए नरम नरम मोटी फोम ते सौण नाल इल्म नहीं लभदा इल्म ओनू लभदा है जिहड़ा मदरसियां दे अंदर आ के इन्हां चटाइयां दे उत्ते जिंदगी बसर करदा है अपनी मां दे हत्थ दे पक्के परोठे छड्ड के ते मदरसे दियां रुखियां सुखियां ते गुजारा करदा है इल्म ओनू लभदा है जिहड़ा एसी दे ठंडे डब्बे थल्ले बह जाए ते जनाब सोने जनाब गद्दे ते सोफे उत्ते बह के सामने लैपटॉप रख लवे ते कवे मैं पढ़ पढ़ के लैपटॉप तो आलिम बन जावांगा लैपटॉप दे सामने बैठिया इल्म नहीं लभदा इल्म उस्तादां दे सामने बैठिया लभदा है उस्तादां दे सामने तो सानू इल्म लभदा है
اگر علم سکھنا چاہتے ہو پھر گھروں نکلنا پائے گا، پھر جناب مدارس دا رخ کرنا پائے گا۔ سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دی ایک حدیث پڑھن واسطے، صرف ایک حدیث پڑھن واسطے ایک مہینے دا سفر طے کیتا ہے۔ پرانا دور، اٹھاں دا سفر تے جناب گھوڑیاں دا سفر، اس دور وچ ایک مہینے دا سفر طے کیتا صرف ایک حدیث واسطے، صرف ایک حدیث واسطے۔ اللہ اللہ تے ایتھے بلا کی ہے، میں تہاڈی گل نہیں کر لگا، میں انہاں دی کر لگا جڑے جی کردے نے۔ تسی تے بندے چنگے اللہ دے دین واسطے آئے ہو، کئی بندے انج دے بھی نے، کئی بندے انج دے بھی نے۔ انہاں نوں مولانا اشرف شہزاد سلفی صاحب یا انہاں دی انتظامیہ دے لوگ جلسے دی دعوت دین گئے نے، او بھائی جان پروگرام میں تشریف لے کے آ جے تے فلانے فلانے علماء بھی آ رہے نے، صحیح البخاری دی تقریب ہو رہی ہے۔ انہاں کو آکھیا چوڑ ہون گے کہ نہیں ہون گے، چوڑ پکڑ گے کہ نہیں پکڑ گے؟ چوڑ تے پتہ کرے بھی کھانا یار، چوڑا دی کیڑی گل ہے؟ اللہ دا دین سنن آیا کر، چوڑا دی کادی حیثیت ہے؟ چوڑ بندہ کرے بھی کھاندا، اللہ بھی جاندے نے۔ اللہ دا دین دا شوق لے کے آ کر، او 3 کلومیٹر سفر کرنا ہوے تے وچ چوڑا نوں لے کے آنا ہے۔ حضرت جابر نے ایک مہینے دا پینڈا طے کیتا ہے صرف نبی پاک دی حدیث پڑھن واسطے۔ اس واسطے جدوں بھی مدارس وچ آؤ، جدوں بھی مساجد اندر جلسہ سننا آؤ، ادو ذہن وچ روٹی دا خیال نہ ہوے، ادو ذہن وچ ہوے میں کچھ سکھ کے جانا ہے، میں کچھ پڑھ کے جانا ہے۔ اللہ اللہ دے قربان جاویں۔ دوجا اصول ہے، تیسرا اصول ہے حضرات دی وقار، اگر علم حاصل کرنا ہے یا اپنے بچوں نوں علم پڑھانا ہے تے تیسرے نمبر تے علم دا شوق بھی ہونا چاہیے۔ ہر کام بندہ 2 وجہ تو کردا ہے، یا مجبوری تو کردا ہے یا شوق تو کردا ہے۔ جڑا کام بندہ مجبوری تو کرے، جدوں تک مجبوری ادوں تک کرے گا، جدوں مجبوری مک گئی کام چھڑ دے گا۔ جڑا کام بندہ شوق تو کردا ہے، ذوق تو کردا ہے، وہ کام بندہ کنٹینیو رکھدا ہے، جاری رکھدا ہے، کردا رہندا ہے۔ اپنے دل وچ علم دا شوق پیدا کر، اپنے بچیاں دے دل وچ علم دا شوق پیدا کر۔ اسی اپنے بچیاں دے دل وچ ہی پیدا کرنے ہاں۔ بچہ جامعہ رحمانی آیا، جناب مولانا اشرف شہزاد سلفی صاحب دے ادارے وچ آیا، 15 دن رہ کے گیا، واپس گھر گیا، 2 چھٹیاں گزاریاں تے جناب مدرسے والد صاحب نے تیار کیتا، چل پتر میں تیرے مدرسے چھڑ کے آواں۔ تے بچہ رون لگ پیا، کہندا نہیں ابو جی میں نہیں جانا، میرا دل نہیں لگدا، مینوں اوتھے امی یاد ہوندی ہے، مینوں ابو یاد ہوندا ہے، میں نہیں جانا۔ تے اگوں ابا کہندا پتر پڑھ جا کے، پڑھن دا بڑا فائدہ ہی، ویکھیا ہی پسروری کڈی وڈی گڈی لئی پھردا ہی، ویکھیا ہی فلانے مولوی کول کڈی وڈی گڈی ہے، پتر پڑھ جا کے تمہیں ایڈی ایڈیاں گڈیاں چھوٹے گا۔ ایک ہی گل ہے، ایک ہی گل ہے، یہ علم دا شوق پیدا ہو رہا ہے۔ جب آپ اپنے بچے کو یہ کہیں گے کہ بیٹا جاؤ جا کے پڑھ کے آؤ، آپ بڑی گاڑی میں بیٹھو گے تو تیرے بچے دے دل چ علم دا شوق پیدا نہیں ہونا۔ انہیں کہنا کیڑا بیڑا ہوئے میں بھی فورچونر تے چڑھ جاواں، کیڑا بیڑا ہوئے میرے تھلے بھی گرینڈا آ جائے۔ اللہ اللہ انج بچیاں دے دل وچ علم دا شوق نہیں آندا۔ علم دا شوق پیدا کرنا واسطے ضروری ہے اپنے بچیاں نوں نیک اللہ دے دین دے جڑے خادم نے جنہ محنتاں کیتیاں انہاں دی مثالاں دے۔ اپنے بچے نوں مثال دے امام بخاری دی، اپنے بچے نوں مثال دے امام ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ دی، اپنے بچے نوں مثالاں دے مفسرین و محدثین دیاں جنہ پتہ نہیں کنے کنے سفر اللہ پاک دے دین دی خاطر کیتے نے۔ حضرت امام عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نے اے دین دا علم حاصل کرنے واسطے 1.5 لاکھ دینار خرچہ کر دیتا۔ سیدنا حضرت امام یحییٰ بن معین رحمت اللہ علیہ نے اے دین دا علم سکھن واسطے اپنا گھر تک بیچ دیتا۔ پیراں چ پاؤں نوں جُتی نہیں رہ گئی تے کئی دن بغیر ننگے پیر پھردے رہے۔ اے علم سکھن وا انج دیاں مثالاں دے اپنے بچیاں نوں۔ اج ساڈے کنے کچھ شاگرد نے، کنے کچھ شاگرد نے، کوئی ساڈے شاگرد نہیں۔ حضرت امام ابن سیرین دے 40,000 شاگرد سن۔ حضرت امام حالانکہ ادو واٹس ایپ بھی کوئی نہیں، ایمو بھی کوئی نہیں، یوٹیوب بھی کوئی نہیں، گوگل بھی کوئی نہیں۔ حضرت امام بخاری دے 90,000 شاگرد سن۔ تو کوئی ادو کسی قسم دا جناب میڈیا کوئی نہیں، سوشل میڈیا کوئی نہیں۔ ایک آدھی برکت ہے، اس علم دی برکت ہے۔ انج دیاں مثالاں دے اپنے بچیاں نوں تاکہ تواڈے بچیاں دے دلاں دے اندر علم دا شوق پیدا ہو جائے۔ حضرات دی وقار تیجا اصول ہے۔ چوتھا اصول کیے اپنے بچیاں دے دل وچ علم دا ذوق پیدا کرن دا چوتھا اصول ہے اپنے بچیاں نوں کہو بیٹا دعاواں لیا کرو،
دعا تو بغیر بھی علم نہیں آندا استاداں کولوں دعا لیا کر اپنے والدین کولوں دعاواں لیا کر بزرگاں کولوں دعاواں لیا کر وڈیاں کولوں دعاواں لیا کر دعا نال بھی علم لبدا ہے اللہ اللہ اچھا ایک طریقہ ایک ہوندا دعا لینا ایک ہوندا دعا کروانا کیویں سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر حاضر ہوئے عرض کردے نے محبوب تسی حدیثاں بیان کر دیو میں چھتی چھتی یاد کردا رہنا لیکن کچھ دنوں تو میں نے تواڈیاں حدیثاں بھولن لگ پیاں نے یاد نہیں رہندیاں میرے آقا فرمایا زمین تے کپڑا بچھا حضرت ابو ہریرہ نے کپڑا بچھایا میرے پیغمبر نے دعا فرمائی گفتگو فرمائی حضرت ابو ہریرہ فرماتے نے میں چوک کپڑا کر کے سینے نال لا لیا فرماتے نے جس دن میں سینے نال لایا اس تو بعد مینوں نبی پاک دی کوئی حدیث بھلی کوئی نہیں ہر گل مینوں یاد رہن لگ پئی نو کہندے نے دعا کروانا ایک ہوندا دعا لینا او بھلا کیویں سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرماتے نے میں اپنی خالہ محترمہ سیدہ میمونہ رضی اللہ تعالی درج کی تھی خالہ جی جدن نبی پاک تواڈے گھر وچ رات گزارنا اودن مینوں بھی دسیا جے میں بھی رات تواڈے گھر اندر گزاراں گا میں ویکھنا چاہنا نبی پاک دا رات دا شیڈول کیے اللہ اللہ میں قربان جاواں سیدہ میمونہ نبی پاک دی زوجہ محترمہ جدن نبی پاک انہاں دے گھر وچ رات گزارنا ہے انہاں حضرت ابن عباس نوں دس دتا حضرت ابن عباس آ گئے فرماتے نے میں عشاء دی نماز پڑھ کے نبی پاک دے گھر تشریف لے کے آیا بستر لگ گیا ہے نبی پاک کنج کر کے لیٹ گئے تے میں آپ دے پیراں والے پاسے بستر دے پراں کر کے لیٹ گیا میں تے ستا ہی نہیں میں تے جاگنا تھوڑی دیر تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دار اللہ دے پیغمبر ایک چھوٹی جی مشک لٹکی ہے شنن معلقہ نبی پاک اس مشک دے کول گئے آپ دے وچوں پانی کڈیا وضو فرمایا 2 رکعت نماز پڑھی پھر نبی پاک آ کے اپنے بستر تے لیٹ گئے میرے دل اندر خیال آیا ممکن ہے نبی پاک دوبارہ بیدار ہون دوبارہ وضو کرن تے پانی کوئی نہیں نکی جی مشک کے پانی موکیا ہوئے گا فرماتے نے میں دبے پاؤں اٹھیا آہستہ رویدہ خراما میں ہاتھ چپ کے مشک اتاری پانی بھریا تازہ ٹھنڈا میٹھا پھر اس جگہ تے مشک لٹکا دیتی تے میں واپس آ کے لیٹ گیا میرا اندازہ سچ نکلیا تھوڑی دیر تو بعد نبی پاک دوبارہ بیدار ہوئے نبی پاک مشک دے کول گئے میرے نبی نے جی کر کے مشک نو پکڑیا تے مشک پانی نال بھری ہوئی ہے آقا فرماتے نے میمونہ پانی تے کوئی نہیں سی پانی کتھوں آیا اے مشک وچ پانی کنے بھریا ہے تے نبی پاک نو سیدہ میمونہ عرض کر دیاں نے محبوب اے پانی اے جڑا بچہ لیٹیا عبداللہ بن عباس نے بھریا ہے حضرت عبداللہ بن عباس فرماتے نے ادھر میرے ویکھنا پاک علیہ السلام دے ہاتھ وچ انج مشک پھڑی گئے انج ہاتھ وچ مشک تے دعاواں والا بٹن آن ہو گیا ہے دعاواں والا بٹن آن ہو گیا ہے او صاحب والیا دعاواں والا بٹن بھی ہوندا ہے دعاواں دا میں دساں تینوں دعاواں والا بٹن کیڑا ہے ایتھوں گھر جانا ہے تے جا کے اپنی امی دے پیر دبان لگ جانے نے ایتھوں گھر جانا ہے انج جا کر کے اپنے ابو دا سر دبان لگ جانا ہے تو اپنے ابے دا سر دبان لگ جائے گا انج سمجھ جویں بٹا بدماما والا بٹن آن ہو جائے گا دعاواں شروع ہو جان گیاں تیری امی تینوں دعاواں دین لگ جائے گی تیرا ابو تینوں دعاواں دین لگ جائے گا حضرت ابن عباس فرماتے نے مشک ہاتھ وچ دعاواں والا بٹن آن ہو گیا نبی پاک فرماتے نے اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین اللہ سونیا اے جڑا ابن عباس نو کتاب دا علم عطا کر دے تے دین دی فقاہت عطا کر دے فرماتے نے نبی پاک نے مینوں دعا دے دیتی میرے پیغمبر دی دعا دا نتیجہ ہے اللہ پاک نے 13-14 سال دی عمر دے اندر حضرت ابن عباس نو قرآن دا مفسر بنا دیتا مفسر قرآن بنا دیتا جانتے جے مفسر قرآن کسے کہتے ہیں جو قرآن کی ہر آیت کے بارے میں جانتا ہو یہ کب نازل ہوئی یہ کیوں نازل ہوئی اس کا سبب نزول کیا ہے اس کا زمانہ نزول کیا ہے یہ نازل کس مقصد کے لیے ہوئی جو قرآن کی ہر آیت کے بارے میں جانتا ہو اسے کہتے ہیں مفسر قرآن اللہ پاک نے 13 سال دی عمر دے اندر حضرت ابن عباس نو مفسر قرآن بنا دیتا ایک قاضی برکتے ایک استاد محترم محمد الرسول اللہ دی دعا دی برکتے دعا لیا کر اپنے استاداں دے کولو اے ہو گئے 4 اصول تے 5واں اصول تے میرا سلام 5واں اصول ہے
جدو اللہ پاک تینو علم دے دے وے تیرے سینے وچ قرآن آ جائے قرآن دا ترجمہ بھی آ جائے قرآن دی تفسیر بھی آ جائے بخاری مسلم ابو داؤد ترمذی حدیث آ جان پھر اپنے پڑھے ہوئے علم تے عمل کرنا ہے اپنے پڑھے ہوئے علم تے فخر نہیں کرنا اپنے پڑھے ہوئے علم تے غرور نہیں کرنا اے نہیں کہنا او میرے ورگا علاقے وچ ہے تے سامنے آوے او کوئی میرے جڈا ہے تے میرے اگے آوے او میرے جڈا تے ہے ہی کوئی نہیں او میرے مقابلے دا تے ہے ہی کوئی نہیں نا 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 انج دیاں گلاں عالماں نوں نہیں پھبدیاں انج تے بڑے بڑے جملے عالم نہیں بولیا کر دے عالم کی شان یہ ہے انما يخشى الله من عباده العلماء اللہ کی زمین پر اللہ سے سب سے زیادہ اگر کوئی ڈرتے ہیں تو عالم ڈرتے ہیں جس سینے وچ علم آ جائے اس سینے وچ غرور نہیں رہندا تکبر نہیں رہندا حسد نہیں رہندا بغض نہیں رہندا وہ سینہ حسد تے بغض تے کینے تو پاک ہو جاندا ہے جس سینے وچ علم آ جائے عالم ہوندا ہے جڑا غرور نہ کرے تکبر نہ کرے عاجز ہوے آج علم جنہ بہتا بندے کول ہوے انہاں عاجز بہت ہونا چاہیے انہاں اپنے آپ نو انہاں نیو کے رکھنا چاہیے من تواضع للہ رفعہ اللہ جڑا بندہ اپنے آپ نو اللہ واسطے نیواں کردا ہے اللہ انہوں اونچیاں کر دیندے نے عاجز ہونا عالم دی نشانی ہے عاجز مہندی ہر دکھ سہندی پھر تلیاں تے چڑھ بیندی عاجز ٹوپی سیون کارن ہوندی ہے لیراں لیراں پھر سران دی شان بناوے غریب فقیر امیراں قال اللہ تعالی یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات اللہ پاک سانو عالم بنائے تے انج دا بنائے تے انج علم حاصل کرم دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے